اک واری نا اک سمجھدار بندہ سی تے اوہنے تجربہ کرن واسطے نا دو لیلے لے لئے بھیڈ دے۔ اج ایہناں نوں کئی بندے پنجابی چ بھیڈو وی آہندے نیں، چھترا وی آہندے نیں۔ دو اکو عمر دے، اکو وزن دے، اکو جیہے لے لئے اوہنے۔ لے کے تے دوواں دے علیحدہ علیحدہ پنجرے بنا دتے، پنجریاں دے وچ تاڑ دتے تے دوواں نوں اکو جیہی برابر دی خوراک پانی شروع کر دتی۔ ٹریٹمنٹ یعنی کہ دوائی شوائی ہر چیز نا برابر دوواں نوں پانی کہ دوواں دا کی وزن بندا اے۔ تے اس طرح کیتا، اوہناں دے سامنے اک پنجرا ہور بنایا تے اوہدے وچ لیان کے بھیڑیا، جیہنوں بگھیاڑ آکھدے نیں کئی، اوہ بگھیاڑ جیہڑا اوہدے سامنے لیان کے پنجرے چ تاڑ دتا۔ اوہ جیہڑا بگھیاڑ سی نا، اوہنوں اک چھترا ویکھ سکدا سی تے دوسرے چھترے نوں اوہ نظر نہیں سی آؤندا۔ ہن اوہ جیہڑا چھترا ویہندا سی نا، اوہ پیرو پیر خوراک وی اچھی کھانی، ہر چیز اچھی، لیکن کمزور ہوندا گیا۔ جیہڑا دوسرے پاسے اوہنوں نہیں سی ویہندا، اوہ طاقتور ہوندا گیا۔ گل کی، دوواں دے وچ اینڈ تے دوواں دا تجربہ ایہہ ہویا کہ جیہڑا اوہنوں ویہندا سی، اوہ اوہدے توں ڈردا رہندا سی۔ خوراک وی اچھی کھاندا سی، لیکن اوہدے دل چ خوف رہندا سی کہ مینوں ایہہ بگھیاڑ کھا نہ جاوے۔ اوہ بگھیاڑ دے خوف دی وجہ توں، حالانکہ دوواں دے پنجرے علیحدہ سن، لیکن اوہدے خوف دی وجہ توں نا اوہ کمزور ہوندا گیا۔ ہر روز اوہنے اگے دی نسبت کمزور ہونا۔ جیہڑا نہیں سی اوہنوں ویہندا، اوہ طاقتور ہوندا گیا۔ اوہ اک اچھا، چنگا، سنبھیا سوتریا چھترا بن گیا تے دوجا بالکل ای کمزور ہو گیا۔ اس توں سانوں ایہہ حاصل ہویا زندگی دے وچ کہ جیہڑا تہاڈے ذہن دے وچ خوف اے، کسے وی چیز دا ڈر اے، اوہ اپنے ذہن دے وچوں کڈھ دیو۔ چاہے کسے انسان دا ڈر، کسے جانور دا ڈر، کسے غیر ملکی سازش دا ڈر کہ فلانا ملک ساڈے نال غصے ہو گیا تے کی کرے دا، فلانی سیاسی پارٹی ساڈے نال غصے ہو گئی تے کی کرے دی۔ اس توں کر کے ساڈی قوم نوں اوہ لیڈر چاہیدا کہ جیہدے دل دے وچ کسے بگھیاڑ دا خوف نہیں ہونا چاہیدا، بالکل نہ ڈر چاہیدا سانوں اوہ بندہ۔ تاں کر کے ملک ترقی کرے دا، تاں ایہہ ودھے دا تے پھلے دا۔ تے اوہو جیہے بندے نوں تسیں وی سپورٹ کرو تے میں وی سپورٹ کراں دا انشاءاللہ۔